اس بندے نے نا میری کوئی گل نہیں مننی ہوندی۔ زنانیاں دی گل مننی تے انج جیویں توہین ای سمجھدے نیں۔ یار، جیہڑی ودھ گئی اے، پرلے کیارے کھلار دے، اوہدے وچ چوکھے چھوٹے نیں۔ منہ ویہندا کنا؟ ہن انہاں پٹھیاں سر تے کی کھلو رہے او تسی؟ کھاد پواندے آں۔ ہن نہیں جے انہاں پٹھیاں وڈھیا ہونا، جنی دھند پین ڈئی تے ککر پین ڈئے آ۔ اودوں میں آکھیا وی سی کہ ودھ لا لو، اودوں کنک ودھ لان دی پئی سی۔ ہن ڈنگراں نوں کتھوں پٹھے پانے نیں؟ یار، اینی پرالی سٹوک کیتی، اللہ دی بندیے، ڈنگر تے چلو پرالی پرولی کھا کے گزارا کر لین گے۔ پرالی کھادے ڈنگراں نے ددھ دینا؟ تے خیر کہ تھوڑا گھٹ دے دین گے۔ جے تھوڑا گھٹ دین گے تے دودھی نوں کتھوں دینا اساں ددھ؟ ہر گل دا جواب اے۔ یار، کنک ودھ بیجی اے نا، تے کنک وڈھ کے پا لو ڈنگراں نوں۔ تے کھاواں گے کتھوں جی؟ کنک پا لے ڈنگراں نوں۔ تینوں کھان دی ایڈی کاہدی فکر اے؟ توں تے میرا دماغ وی کھا لاندا۔ فکر ساڈی اے۔ نہ تسیں میری اودوں منی تے نہ تسیں میری ہن مننی۔ جو مرضی کرو۔ ایہہ حال چ نہیں جیون دی۔